اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، پاویں صورت و شکل تو چن ہووے تے کوئی مول نہیں ہوتا خدا اکے، پاویں کرون نالو دولت مند ہووے تے کلا علم پڑھیا گل بن دی نہیں، پاویں پڑھ دیاں عمر کئی لنگ ہووے، او یارو رب بھی انہوں پسند کردہ توحید و سنت دا جیڑا پابند ہووے، سب نام پیارے لگ دینے، سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا، سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا، اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا، سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا، محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، ہے وار کے تن دیاں لیراں وی، ہے وار کے تن دیاں لیراں وی، کیتا خوب اکرام محمد دا، سب نام پیارے لگ دینے، انہوں مالو زر دی لوڑ نہیں، کس نعمت دی کوئی توڑ نہیں، کس نعمت دی کوئی توڑ نہیں، زار مالت شایاں بول ویندے، زار مالت شایاں بول ویندے، جیڑا بندا غلام محمد دا، سب نام پیارے لگ دینے، سنگ دل وچ کولے بیٹھ جاندے، مکھ تک لیندے دل دے پاندے، کافر ویراتی اٹھ اٹھ کے، بدتی ویراتی اٹھ اٹھ کے، مشرک ویراتی اٹھ اٹھ کے، پہ سنن قرآن محمد دا، سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا۔ قرآن پاک کی عظمت پر چند کلمات کہوں گا۔ میں صدقے قرآن دکاری تو، قرآن دی محفل پیاری تو، میں صدقے قرآن دکاری تو، قرآن دی محفل پیاری تو، قرآن دی محفل پیاری تو، ات رحمت رب دی واسطی اے آلہ ہے دنیا ساری تو، آلہ ہے دنیا ساری تو، قرآن
جتھے پڑھیا جاوے قرآن جتھے پڑھیا جاوے قرآن جتھے پڑھیا جاوے اوتھے رحمت بار بار پئی آوے اوتھے رحمت بار بار پئی آوے جماعت فرشتیاں دی آوے آتے یاد خدا خود فرماوے کیا عظمت شان اس محفل دی میں صدقے فرش انواری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو جس سینے وچ قرآن نہیں جس سینے وچ قرآن نہیں او مردہ دل کوئی جان نہیں او مردہ دل کوئی جان نہیں جس پڑھ کے قرآن نو چھڑ دیتا جس پڑھ کے قرآن نو چھڑ دیتا او دے ورگا کوئی شیطان نہیں میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو